جناب، بھل بھلیکھا پروگرام نال اک واری فیر اصغر علی چشتی تہاڈی خدمت چ حاضر ہے۔ تہانوں پتہ ہے کہ انڈیا نے سرجیکل سٹرائیک دے سیاسی ڈرامے توں بعد سبزیکل سٹرائیک لیاندا، فیر اس توں بعد ہن سچی مچی انڈین ایئر فورس جیہڑی ہے اوہ پاکستان دے اندر 3-4 کلومیٹر آئی ہے تے آ کے جدوں پاکستانی ایئر فورس نے اوہنوں ٹیکل کیتا ہے، اوہدے سامنے آئی ہے تے اوہنے دوڑاں لاتیاں نیں۔ تے ایس واقعے نوں اوہ جناب عالی جاندے جاندے اوہ کجھ چیزاں وی اپنیاں سٹ گئے نیں تے اوہ کہہ رہے نیں جی اسیں بم مارے نیں، 1000 کلوگرام بارودی مواد سٹ دتا ہے۔ بندہ پچھے، ایتھے جیہڑے درخت نیں، ایہہ آتنکوادی نیں جیہڑے تسیں دو تن درخت توڑے نیں اپنیاں چیزاں سٹ کے؟ تے ایسے حوالے نال اسیں پروگرام کراں گے۔ اسیں لوکاں کول پچھاں گے کہ اوہ ہن اس نویں ڈرامے نوں کس طرح ویکھدے نیں۔ آؤ جی۔ لو جی، اسیں لاہور دی مون مارکیٹ چ موجود آں۔ ساڈے نال اک دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ ولید خالد۔ ولید صاحب، ایہہ دسو کہ ایہہ بار بار کدی سرجیکل سٹرائیک دا سیاسی ڈرامہ ہوندا ہے، کدی سبزیکل سٹرائیک، ٹماٹر بند کرن دی گل ہوندی ہے، کدی ہن سچی مچی اوہناں the air force دے جہاز جیہڑے نیں اوہ 3-4 کلومیٹر تک اندر آئے نیں تے جاندے جاندے کوئی چیزاں سٹ گئے نیں۔ ایہہ ساریاں چیزاں دے پچھے تہانوں کی نظر آندا ہے کہ ایہہ کی وجوہات نیں ایہناں چیزاں دی؟ سر، وجہ فی الحال ایہی مینوں سمجھ آندی ہے کہ اوتھے ہونے نیں جنرل الیکشن نا فیر اس سال، تے میرے خیال نال اوتھے جیہڑے لیڈرز نیں نا، اوہ فی الحال عوام دا نا رخ کسے ہور سائیڈ تے لینا چاہ رہے نیں، تاکہ اوہناں نے جیہڑے کانڈ کیتے نیں اوہ سامنے نہ آن۔ اوہ ذرا گل نوں چھپانا چاہ رہے نیں تے ایس گل تے لے کے آ رہے نیں۔ باقی اوہی عمران خان والا جواب ہیگا میرا وی کہ آ جاؤ، ویکھ لاں گے۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ محمد عمر جناب۔ عمر صاحب، ایہہ دسو کہ ایہہ کدی سرجیکل سٹرائیک دا ڈرامہ تے کدی سبزیکل سٹرائیک، تے ہن فیر دو جہاز آئے نیں تے 3-4 کلومیٹر اندر آ کے دوڑ گئے نیں، جاندے جاندے اپنی لنگوٹی وی سٹ گئے نیں، تے تسیں ایہدے اتے کی کہو گے؟ جناب، اوہ مکار قوم ہی، اوہدا ایہی انجام ہی آ۔ مکار قوم دا ایہی انجام ہی ہے کہ اوہ آندے تے بڑے بھار دے نال نیں، لیکن جاندے اس توں وی زیادہ بھار دے نال نیں۔ جاندے اس توں وی زیادہ سپیڈ نال۔ ہاں، اس توں وی زیادہ سپیڈ نال نیں۔ انشاءاللہ انج ہی کر دیاں گے انشاءاللہ، کوئی ایسا مسئلہ نہیں ہے اللہ۔ اچھا، ایہہ ساری سیاست ہو رہی ہے تہاڈے خیال نال؟ نہیں، ایہہ سیاست نہیں، بس اوہ اپنی سیاست چمکا رہے نیں اس طرح کہ اللہ تعالیٰ اوہناں نوں الیکشن وچ جتا دیوے، لیکن اوہ سسٹم مشکل نظر آ رہیا نا، اوہ ویسے ہی ناکامیاب ہو گئے مودی دی حکومت اوتھے۔ لو جی، مودی دی حکومت ناکام ہو گئی ہے تے ناکام ہون دی وجہ توں اس طرح دیاں اوچھیاں حرکتاں کر رہی ہے تے اسیں ہور لوکاں کولوں پچھنے آں اوہ کی کہندے نیں۔ آؤ جی۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ جی، میرا نام عباس علی ہے جی۔ عباس صاحب، ایہہ دسو، عباس دا مطلب شیر ہوندا ہے، تے کوئی گل ایہہ دسو کہ مودی بڑیاں دھمکیاں لا رہیا، کدی کچھ کر رہیا، کدی کچھ کر رہیا، ہن دو جہاز آئے سن، واپس دوڑ گئے۔ تسیں کی سمجھدے ہو کہ ایہہ کی سارا ڈرامہ کی ہے؟ ویکھو جی کہ ساڈی تے ایہی رائے آ کہ اگر جے اوہ 10 گھلے، بھاویں 12 گھلے، اوہ دو تے کجھ وی نہیں اسیں سمجھدے۔ اوہ مودی دے اسیں پھڈے چک دیاں گے اسیں۔ مودی کی سمجھدا اپنے آپ نوں؟ اوہنوں پتہ نہیں ہیگا پنجابی کی کرن گے اوہدے نال۔ لو جی، مودی سوچ وی نہیں سکدا۔ مودی نے سوچیا تے اسیں پھٹے چک دیاں گے، ایہہ آکھنا سی ساڈے اک لاہوری شہزادے دا۔ اسیں ہور لوکاں کولوں پچھنے آں اوہ کی آکھدے نیں۔ آؤ جی۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ احمد۔ احمد صاحب، ایہہ دسو کہ ایہہ کیوں بھارت اس طرح دیاں حرکتاں کر رہیا ہے؟ کدی سرجیکل سٹرائیک دا ڈرامہ کیتا جاندا ہے، کدی سبزیکل سٹرائیک کیتا جاندا ہے۔ ایہہ ہن سچی مچی اک دو جہاز آ گئے سن، تسیں کی کہندے ہو ایہدے اتے؟ جی، اوہناں نے ٹماٹر بند کیتے نیں تے ہن اسیں دہیں پاواں گے۔ تے باقی جیہڑا ایہہ اوہناں نے ویڈیوز وی اپنیاں نہیں وکھائیاں، اوہ وی ساڈیاں چوری چوری کر کر کے جیہڑا نا وکھائیاں اسلام آباد تے جیہڑا 2016 چ ہویا سی۔ تے ہن ویکھنے آں، آن گے تے باقی مل لاں گے اوہناں نوں۔ آن گے تے مل لاں گے جناب، ایہہ کہنا سی ساڈے دوست دا۔ اچھا، ایہہ دسو کہ ایہہ جیہڑا انڈین ایئر شو تسیں ویکھیا ہوئے گا، جیہدے وچ اوہناں دے طیارے بلاسٹ ہوئے نیں، اپنے اوہناں کولوں جنگی جہاز سنبھالے نہیں جاندے۔ تے اوہ صبح میں اک ویڈیو ویکھ رہیا سی، اوہ ہیلی کاپٹر توں لتھ رہے سی تے اوہ رسی کھلی تے اوہ سارے ہی تھلے آ گئے سی۔ ہاں، ایہہ وی مطلب اس طرح دیاں کافی ویڈیوز انڈین آرمی دیاں تہانوں مل جان گیاں یوٹیوب دے اتے، جتھے اوہناں دی جیہڑی ہے اوہ طاقت اور اوہناں دی جیہڑی ہے اوہ سٹرینتھ جیہڑی ہے اوہ تہانوں بڑی بھرپور طریقے نال نظر آئے گی۔ کدی اوہناں دے جہاز ڈگدے نظر آن گے، کدی اوہناں دے بندے ڈگدے نظر آن گے، کدی اوہناں دے بندے جیہڑے نیں اوہ دارو پی کے جیہڑا مارچ مورچ کردے نظر آن گے۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ غدیر۔ غدیر صاحب، ایہہ دسو کہ کی سمجھدے ہو، پاکستان دی تے انڈیا دی کوئی جنگ جُنگ ہون جا رہی ہے یا کی؟ جنگ نہیں ہونی۔ کیوں؟ انڈیا چ اینا پانی نہیں ہے۔ انڈیا دے وچ پانی نہیں ہیگا؟ پانی تے ہیگا، دریا اودھروں ہی آندے نیں۔ ہمت نہیں ہے مطلب۔ اچھا، مطلب ہمت نہیں ہیگی، مطلب پنجابی دی ایہناں نے ایہہ گدڑ بھبکیاں ہے وے اوہناں دیاں، اوہناں چ کجھ وی نہیں ہیگا۔ اوہ صرف تڑیاں لا رہیا مودی کہ بھئی پاکستان نوں دھمکاؤن واسطے، ایسا کجھ وی نہیں ہیگا۔ پاکستان آرمی دا کردار تسیں ویکھیا ہی ہے، تن کے رکھ دیندے سارے۔ امریکہ وی ڈردا، انڈیا تاں ویسے ہی ڈردا پاکستان توں۔ ایہہ صرف جیہڑا پلوامہ والا ڈرامہ کھیڈیا ہے، ایہنے اپنے الیکشن واسطے کھیڈیا، ایسا کجھ وی نہیں ہیگا۔ اچھا، پلوامہ والا ڈرامہ جیہڑا اوہ اپنے الیکشن واسطے کیتا ہے؟ الیکشن واسطے کھیڈیا۔ تسیں آ ویکھو، اوہناں دی آرمی آ، اینی کو سیکیورٹی اوہناں دی آرمی نوں کہ اوہناں دے اینے جوان مارے گئے تے اوہناں نوں پتہ ہی نہیں چلیا۔ لو جی، اوہ پہلے اپنی آرمی نوں سیکیورٹی دے لین، فیر اس توں بعد ساڈے نال گل کرن۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ مرتضیٰ۔ مرتضیٰ جی، ایہہ دسو کہ ایہہ انڈیا کی ڈرامے کر رہیا ہے، کدی کچھ تے کدی کچھ، تسیں کیویں دیکھدے ہو ایہہ ساریاں چیزاں نوں؟ یار، اوہ پاگل قوم ہیگی۔ بے وقوف لوک نیں، گائے نوں پوجن والے لوک نیں، اوہناں نوں عقل موت ہے کوئی نہیں۔ ساڈے فوجیاں نوں چاہیدا سی کہ اوہناں دا جہاز واپس نہ جاوے۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ میرا ناں جی قیصر شہزاد۔ قیصر صاحب، ایہہ دسو کہ انڈیا جیہڑا ڈرامے کر رہیا اے، اوہناں دا الیکشن وی آ رہیا اے، ایہہ ساری صورتحال نوں تسیں کس طرح دیکھدے او؟ صورتحال نوں اس طرح دیکھ رہے ہاں کہ صاف نظر آ رہیا اے کہ ڈرامہ ای اے، ٹھیک اے۔ مودی جیہڑا اوہ ڈرامے کر رہیا اے، ٹھیک اے، اوہدی بیس تے اوہ الیکشن جتنا چاہ رہیا اے، ٹھیک اے نا۔ کدی سرجیکل سٹرائیک، کدی سبزیکل سٹرائیک، کدی کچھ، کدی کچھ، کدی پٹھان کوٹ، کدی چڑی کوٹ، کدی کچھ، کدی کچھ، ٹھیک اے نا۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نیں، ایہہ دنیا جاندی اے، ساری دنیا جاندی اے، ٹھیک اے نا۔ تے مودی نوں ایہہ چیز سمجھ لینی چاہیدی اے کہ اسیں ساری جیہڑی پاکستانی قوم ہیگی اے، اسیں پاک آرمی دے نال آں، ٹھیک اے نا۔ تے اوہ اگر کوئی اس طرح دی حرکت کردے نیں، کوئی اس طرح دا اوہناں دا کوئی پلان ہے، تے اسیں ساری پاکستانی قوم جیہڑی اے، اسیں اپنی پاک فوج دے شانہ بشانہ اوہدے نال جا کے اسیں اوہناں نوں گھس کے اوہناں نوں ماراں گے، اوتھے جا کے ماراں گے، اگر اوہناں نے کوئی حرکت کیتی۔ اسیں پہلے حرکت کرن والے نہیں گے۔ ساڈی جیہڑی قوم دا جیہڑا ظرف ایہہ ہیگا کہ اسیں پہلے کدی کوئی اس طرح دی حرکت نہیں کراں گے۔ اگر اوہ حرکت کرن گے تے فیر اوہ فیر یاد کرن گے اوہناں نوں، جس طرح ساڈی پاک آرمی، ساڈے جنرل صاحب نے کہیا اے کہ اسیں اوہناں نوں سرپرائز دیاں گے۔ اسیں واقعی، اسیں ایز اے قوم سارے اکٹھے ہو کے اسیں اوہناں نوں سرپرائز دیاں گے۔ جناب، اسیں اوہناں نوں سارے اکٹھے ہو کے سرپرائز دیاں گے۔ ایہہ لاہوریاں دا آکھنا سی۔ تسیں سنیا کہ ایہہ اس طرح دیاں جیہڑیاں چھوٹیاں چھوٹیاں حرکتاں نیں، ایہہ حرکتاں نہ کرن۔ پاکستان نے جدوں فیر رسپونڈ کیتا یا پاکستان نے جدوں فیر جواب دتا نا، فیر تہاڈے کولوں سنبھالیا نہیں جانا تے تسیں اس صورتحال نوں جیہڑا نا مزید خراب کرن توں گریز کرو۔ ایہی کہنا سی ساڈی قوم دا۔ تے اسیں اگلے پروگرام چ فیر حاضر ہوواں گے کسے نویں ٹاپک دے نال۔ اودوں تک تہاڈے تے ساڈا رب راکھا۔